السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا چینل، یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ تے ساڈے اس چینل دی مسلسل کامیابی تے ساڈے ویراں، ساڈے بھراواں دا سلسلہ فرمائشاں دا جاری۔ اج سانوں پاکستان توں سپیشل فرمائش کیتی جناب ساڈے پیارے بھائی، ساڈے پیارے محسن، ساڈے ہر دل عزیز ویر، ساڈے گرو، ساڈے محسن جناب ملک محمد حسنین ملک صاحب، اسپائر کالج، پھالیہ کیمپس، گجرات، منڈی بہاؤالدین۔ انہاں دی سپیشل فرمائش تے جناب ساڈے علاقے دے بڑے مشہور شاعر جناب غلام حیدر تاج صاحب، انہاں دے چند قیمتی دوہڑیاں دی فرمائش کیتی۔ حسنین ملک صاحب، میں منگتا، تساں صاحب جاگیر ہو، میں کیوں مکراں، گل ٹھیک ہے۔ میرے منہ تے ہک دینہہ چٹنی ہا، تیرے بوہے توں لئی ہوئی بھیک اے۔ او مینوں ظرف آہدا ہے جے نونہہ دسنی، اوئے اوہدی جائز ناجائز پھٹیک اے۔ او بن تاج توکل ویندی کر، ایڈے راڑ دی سنگت تے لیک اے۔ ملک صاحب، بھئی چنگے وتر اچ مینوں لگدیاں رکھیا اے، کیتی جنہاں جنہاں نال وفا اے۔ حیران آں ایڈے جاندا مالک، اج بیٹھاں تن تنہا اے۔ تے جداں کملیا ای واریاں وہہ جاون، او ویندا ہر کوئی لڑ چھڑوا اے۔ دیگر دا جیون تاج ہا کلیاں، باقی عمر دے کان سزا اے۔ حیاتیاں۔